کدی وچ خواب دے ہووے نظارہ یا رسول اللہ کدی وچ خواب دے نظارہ یا رسول اللہ چمک جاوے میری قسمت داتارا یا رسول اللہ کسے مان دنیا تے کسے نو ہے عبادت کسے نو مان دنیا تے کسے نو مینوں صرف تیرا ہی سہارا یا رسول اللہ مینوں صرف تیرا ہی سہارا یا رسول اللہ حسین ابن علی دا واسطہ مینوں بچا لینا حسین ابن مینوں بچا لینا جدوں ہووے گا ملاں دا تارا یا رسول اللہ چمک جاوے داتارا یا رسول اللہ